الرحمن الرحیم۔ دیکھدی آنکھوں، سنتے کانوں، چودھری خلیل کا سلام۔ اج دا کرنے آں ولاگ شروع۔ ولاگ شروع کرنے توں پہلاں کافی دن ہوئے سی، میں ہن کدے ایہہ نہیں سی آکھیا بھئی میرا چینل جیہڑا ہے سبسکرائب کرو یا لائک شیئر کرو۔ اج مینوں ذرا کہ مجبوری پے گئی ہے، میں آکھیا کہ تھوڑا تھوڑا میں ہو سکنا میرے جیہڑے ویور تکنے آلے ہو، اوہ شاید بھل گئے ہون، تے اوہناں نوں میں یاد کرا چھوڑاں۔ میری ویڈیو دیکھنے توں پہلاں میرے چینل نوں ضرور سبسکرائب کرو، کیونکہ میں گاؤں چ موجود ہاں۔ تے ایہہ نظر آ رہی ہے ساڈی مشہور بوہڑ ہے ماشاءاللہ، ٹھیک ہے۔ اور اس وقت بالکل میں اڈے چ آ گیا، اتھے رکشے وغیرہ کھڑے ہوندے نیں جیہڑے سرائے عالمگیر جاندے۔ تو رکشے آلے کافی بندے جیہڑے نا کھلوتے نیں رکشے، دو تن چار پنج رکشے ضرور کھلوتے ہوندے نیں، ایہہ سواریاں لے کے جاندے ہوندے نیں۔ تے ایہناں کولوں کوئی پچھدے آں بھئی تہاڈا کم کاج کیسا جا رہیا ہے، تے کوئی سواری ملدی وی ہے کہ خیر اتھے کھجل خراب ہی ہوندے رہندے ہو؟ تے جے کوئی گل کرنے آلا بندہ مل جائے تے اچھی گل ہے۔ ہن نسنے پھرنے نیں، کیونکہ گل کیمرے اگے بہت مشکل ہے کرنا۔ ایہہ دھن میں واں جیہڑا کیمرے اگے آ کے گل بات کر رہا واں، بہت اوکھا وے۔ ساریاں گلاں تاں اونج ویسے کر سکنے نیں کیمرے اگے۔ تو ایہہ بندہ رکشے آلا، نیا اک رکشہ ایہہ ایہناں خریدیا ہے۔ تو ایہناں کول پچھنے آں بھئی رکشے دا کاروبار کیسا جا رہیا ہے، کیونکہ کجھ ہی عرصہ ہویا وے۔ تے پہلے تے ایہناں دا ناں پچھنے آں۔ بھائی جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کے نام ہے تہاڈا؟ محمد اشفاق۔ جی، اپنے کوئی کاروبار واسطے سانوں کوئی اپنے ساڈی رہنمائی کوئی کر دیو، جیہڑے میرے جتنے ویور دیکھنے آلے نیں، بھئی رکشے دا کاروبار کیسا چل رہیا ہے، کیونکہ گراں چ کردے ہو، دسو جی۔ ہاں جی۔ ماشاءاللہ ٹھیک جا رہیا ہن۔ جی جی۔ یا روزی رب دینا پیا ایہدے وچ اچھا ہے۔ اچھا۔ یا 1000، 1500، 1000، 1500 روز انشاءاللہ مل جانا۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، مطلب کہ رکشے نا کم پنڈ وچ ٹھیک ہے۔ صحیح ہے۔ بھائی کم ہے، بہرحال ٹھیک ہے، شکر الحمدللہ۔ ایہہ تسی ایتھے پنڈ وچ ہی زیادہ کرنے ہو کہ شہر وچ کوئی سواری؟ شہر چ وی ملدی ہے نا۔ شہر چ ملدی ہے، بالکل۔ 400 دی، 500 دی، 1000 دی۔ تہاڈے کتنے پھیرے لگ جاندے نیں؟ پھیرے دو تن لگ جاندے نیں۔ ٹھیک ہے۔ ہاں، کوئی سرائیں لگ جاندا ہے، کوئی پنڈ چ لگ جاندا، بکنگ لگ جاندی ہے۔ صحیح ہے۔ ایہہ رکشہ تساں کتنے لیا سی؟ 1 لکھ 55۔ 1 لکھ 55 نا، قسطاں تے کہ نقد؟ نقد کیش۔ ٹھیک ہے۔ کیش۔ صحیح ہے جی، ٹھیک ہے جی، اللہ خیر کرے گا تے اللہ پاک تہاڈے روزی چ برکت دے تے اضافہ کرے تے اچھی گل ہے۔ چلو اللہ پاک خیر کرے گا انشاءاللہ جی۔ جناب، تساں وی رکشہ رکھیا، کوئی کاروبار اپنا دسو، رکشے تے کم کیسا؟ کم لاک ڈاؤن ہے، کم ٹھنڈا ہے۔ نہیں، میں ہن تے ٹھیک ہویا، لاک ڈاؤن تے ہن ختم ہو گیا۔ کوئی صحیح ہے، سواری آئی نہیں ہے۔ سواری نہیں؟ ایہہ دیکھ لے تے۔ ہاں، بالکل۔ نہیں، مل جاندی ہے کہ کوئی نہیں سواری ملدی؟ بہت پتلی۔ بہت پتلی۔ کتنے کو پھیرے لگ جاندے نیں ویسے؟ اک ادھ۔ اک ادھ پھیرا لگ جاندا۔ دیہاڑ کوئی بن جاندی ہے ول؟ نہیں بنی۔ جیویں بھائی اشفاق ہوراں کول پچھیا ہے تے کہندے نیں ول دیہاڑ بن جاندی ہے۔ بن جاندی ہے۔ ایہدا رکشہ پرانا نا۔ ہیں؟ ایہہ لوکل رکشہ ہے۔ اچھا، اچھا۔ اس وجہ توں نہیں بندی۔ صحیح ہے، صحیح ہے۔ ایہہ جاں تے پلاں تے کھلو جائے، اتھے سڑکاں تے کھلو جائے۔ گل ایہہ ہے۔ ایہہ کہ سرائیں پجے ہی نہ، تے فیر میرا کے لگنا؟ ایہہ گل بالکل ٹھیک کیتی ہے نا بھائی نا۔ رکشے دی گل ہے۔ رکشے دے مال نے، رکشے دے مال نے۔ ہاں، رکشہ تے نہ کھڑا ہویا، ایسے نویں رکشے تے کھلوتے۔ ٹھیک ہے، صحیح۔ گڈی اپنی کھلائی ہے، جا رہے ہیں سرائے عالمگیر۔ اور میرے نال بالکل اس وقت اک لڑکا اپنے غلام فرید، غلام فرید تھوڑا چہرہ ادھر کر یار، ادھر تھوڑی نا اصل دھوپ نہیں، روشنی تھوڑی نا اس طرح صحیح نہیں ویڈیو آ رہی چالو۔ بہرحال غلام فرید اور اس نے وی ماشاءاللہ کیری ڈبہ اپنا جیہڑا پہلا ماڈل سی، 16 ماڈل کیری ڈبہ، اوہ دے کے اس نے نواں ماشاءاللہ 17 ماڈل گڈی لئی ہے، کل ہی گڈی لئی اور اس دا تھوڑا بہت کم کاج ہے اوہ کروانا ہے، کیونکہ گڈی کوئی وی لویے اوہدا کم کاج تاں کرانا پیندا ہے۔ میں نے اپنا خود وی کم گڈی دا کرانا ہے، تے میرا وی تھوڑا کمانیاں شانیاں کرانیاں سی، تے اوہ وی کرا کے تے فیر انشاءاللہ ہن سرائے عالمگیر بالکل ریڈی آ، دوئے گڈیاں تیار نیں۔ اساں جانا ہن سرائے عالمگیر، اوتھے جا کے کوئی کم کرانے آں، جیہڑا جیہڑا کم ہووے گا اوہ نال نال تہانوں دسیا جائے گا۔ اور میرے نال رہنا تساں موجود ضرور، کیونکہ اج دی ویڈیو بڑی دلچسپ ہونی ہے، تے ضرور دیکھیں۔ کرانا ہے۔ اس بندے کی تسی اگے وی جان پہچان کر چکے ہو، میں اگے وی اس کولوں گڈی اک دفعہ صحیح کروا کے کھڑی ہے۔ ایہہ بھائی ہوری سرائے عالمگیر دے۔ السلام علیکم بٹ جی، کے حال ہے؟ اج کے کم کر رہے ہو؟ صفائی وغیرہ ہو رہی ہے اج۔ پانی شانی، گرمی ہے بہت زیادہ۔ ٹھیک ہے۔ ٹھنڈک واسطے ذرا پانی مار رہے ہیں جناب۔ ٹھیک ہو گیا۔ اور کم کاج کیسا ہے؟ شکر اللہ پاک دا، بہت ٹھیک۔ صحیح ہے۔ چلو، اللہ پاک خیر کرے۔ تو اپنا بھائی سامان کدھر اے اج؟ بھائی سامان نہیں جناب، آونے والے نیں، اکثر بندے نیں۔ اوہ ذرا لیٹ ہو، ناشتہ کردے نیں۔ ہاں، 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 ہاں۔ ٹھیک اے۔ اپنے گڈی دا کم کران آئے آں، اوتھے بالکل نال ہی نزدیک نا اک یعنی کہ بلاک فیکٹری اے، اس فیکٹری کول وی آئے آں، اوہ وی دیکھنے آں بلاک کس طرح تیار ہونا اے اور ایہہ بلاک the وزن کتنا اے تے اور ایہہ کتنے the block دے رہے نیں۔ بالکل اسی بلاک فیکٹری دے کول اور ایہہ تیار کس طرح ہوندا اے۔ ایہہ لالا جی خوب محنت، ایہہ بلاک جیہڑے نیں تیار ہوئے نیں، ایہہ تیار ہو رہے نیں۔ السلام علیکم۔ ایہہ مشین اے جی بلاک والی، جس وچ میرے خیال اے بلاک تیار ہوندے نیں۔ کیا حال اے بھائی؟ والو۔ تو ایہہ کیا بات اے۔ فیر آوے گی۔ ایہہ بلاک ایہناں تیار کیتے نیں نویں۔ اور پہنچیا بھائی۔ السلام علیکم، کیا حال اے بھائی جی؟ کوئی بلاک دی رہنمائی اے، کتنے the block دے رہے ہو؟ 40 روپے۔ 40 روپے دا؟ تے اپنے ایہدا وزن کتنا ہوندا اے؟ 20 کے جی۔ جی؟ 20 کے جی۔ 20 کے جی؟ جی۔ ٹھیک ہو گیا۔ آ گئے، 40 روپے دا اک بلاک کہہ رہے نیں اور تے بڑے اچھے بلاک ایہناں یعنی کہ بنائے نیں۔ ایہہ سارے خود ایہناں تیار کیتے نیں۔ جیہڑے ایہہ کم کردے نیں، ایہہ لے کے جاندے نیں ریڑھی، ایہہ بندہ لے کے جا رہیا ایہہ ریڑھی۔ ہن لے کے جا رہیا، ایسے پچھے پچھے اسی وی چلاں گے۔ ایہہ جیہڑا ہن جی۔ ہاں جی۔ لو، ایہہ بلاک لگا، واہ، کیا بات۔ چار بلاک ایہہ نکل رہے نیں اس مشین چ۔ دن وچ کتنے بلاک تسی ایہہ یعنی کہ تیار کر چھوڑنے ہو؟ 1000، 1100۔ 1100؟ لو جی، ایہناں ایہہ اپنے اصیل مرغیاں وی رکھیاں نیں، دیسی مرغے مرغیاں۔ تو کافی ایہناں رکھیاں نیں۔ اوہ کہہ رہے نیں کہ جنہاں بندیاں کی ضرورت اے نا، اوہ وی آ کے ساڈے کول ایہہ مرغیاں وی خرید سکنے، مرغے وی۔ رنگ رنگ دیاں مرغیاں تے رنگ رنگ دے مرغے، فرسٹ کلاس۔ اور کہہ رہے نیں نا خصوصی مینوں ایہہ یعنی کہ کہیا کہ یار ایہہ جیہڑی ویڈیو ایہناں نی وی نال بناؤ۔ کیا بات ہے بھائی۔ اوہ بلاک دی نا گارنٹی پوری دتی اے اور کہہ رہے نیں کہ اسی ایہہ بلاک تسی چیک کر سکنے ہو۔ اساں یعنی کہ جیک ٹرالی تے لے کے جانے تے اسی جیک چکوانے آں۔ کئی بندے جیک نہیں چکاندے کیونکہ بلاک جیہڑے نیں کافی ٹٹ جاندے نیں۔ ایہناں گارنٹی دتی اے اور ایہہ کہہ رہے نیں کہ اسی ہن جیہڑا اک بلاک تہانوں تھلے سٹ کے تے دکھانے آں کہ ٹٹدا اے یا نہیں ٹٹدا۔ تے ایہہ ہن چیک کروانے نیں۔ ایہہ لو جی، ٹھیک ہو گیا۔ اک دفعہ ہور مارو جی۔ ہاں، ایہہ ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ کیا بات ہے، کوئی بلاک نہ۔ کمانیاں دا کم شروع ہون لگیا۔ ایہہ بھائی علی صاحب تے کمانیاں دا کم کرنے نیں ماشاءاللہ، اور ایہناں نوں زیادہ تر بندے ٹک ٹاک تے وی جاندے ہون گے۔ اور ایہناں اپنا چینل وی بنایا یوٹیوب، ساڈے چینل دا جی۔ علی پہلوان 36۔ ہاں ہاں، علی پہلوان 36۔ کمانیاں دا۔ اک ایہہ وی لڑکا اے، ایہہ پتہ نئیں پٹھان اے، ایہہ پٹھان اے منڈا؟ ہیں؟ ہاں، میں تک لیا فیر، کیسا پتہ لگ گیا، میں شک سی پٹھان۔ لو جی، کمانی ہو گئی تیار۔ ہن لگ گڈیاں دا کم تقریباً ہو گیا۔ اج افرید دی گڈی دا کم رہندا۔ صبح اسی اسے مشن چ نکلے ساں، تو میں اپنی گڈی دا کم کمانیاں دا کرا بیٹھا واں۔ ہن کوئی ٹائم we کافی ہو گیا سی، کم کرا کرا کے نا دوواں جنیاں کی لگ گئی سی بھکھ۔ تے فرید نوں میں بولیا، "یارا چل ہن کوئی نا پیٹ پوجا کر آئیے۔" تو اسی ہن خیرآباد ہوٹل تے آئے آں۔ ایہہ تقریباً پہلی جگہ تے نہیں رہیا، ایہہ تھوڑا جیہا اس توں اگے کر کے بنیا وا۔ ماشاءاللہ انہاں بڑا سٹینڈرڈ نا ہن بنایا تے انہاں بڑا ماحول بنایا اے وغیرہ، بہت زبردست چیز بنائی اے۔ فرید میرے نال اے، تو روٹی the order دتا اے ماشاءاللہ، تو ہن تھوڑی دیر بعد میرا خیال اے آ وی گیا آرڈر۔ تو چلو ہن میں سامنے تہاڈے فرید بیٹھے آ اور ایہہ ساڈی روٹی آ گئی اے۔ تو سلاد بالکل ساڈے اپنے پاکستان دی سلاد، سلاد توں بغیر روٹی نہیں کھان ہوندی۔ انڈے والا جیہڑا اے، اساں کباب بڑے شوق نال کھانے آں، اور دال خاص کر کے، کیونکہ گوشت کھا کھا کے اسی بڑے پاوے ہوئے آں، تے بہت زبردست چیز اے۔ تو ماشاءاللہ، بلا فرید وی، اینوں وی ذرا کہ بھکھ جیہڑی بڑی ڈاڈھی لگی۔ فرید ہور کم کرا کرا کے وی بہت تھکے کھڑے آ۔ اوہ پچھے ہن انہاں نے نا اپنے کولر وغیرہ لگائے نیں، ہوا والے، بڑے ٹھنڈی ہوا چلا رہے نیں۔ تے بہت زبردست ہن ایہہ سٹینڈرڈ دا جیہڑا اے نا، ایہہ خیرآباد بنیا۔ روٹی کھانا کھانا ہووے، انہاں نا جیہڑا کہ معیار بڑا زبردست ہوندا اے اور بہت ٹیسٹ ہوندا اے۔ ٹھیک اے، ہن لگے آں کھانا کھان، تے انشاءاللہ امید اے کھا۔